درود و سلام امام الانبیاء خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے ہون۔ حضرات محترم، آج دے خطبہ جمعہ دے اندر اولو العزم پیغمبر حضرت نوح علیہ السلام دے حالات اور انہاں دی سیرت قرآن و حدیث دے اندروں بیان کرنے دی کوشش کروں گا۔ رب العالمین دے کولوں دعا ہے اللہ میرے سمیت سب نو عمل دی توفیق عطا فرمائے۔ حضرات محترم، حضرت آدم علیہ السلام تو بعد جناب نوح علیہ السلام رب العالمین نے رسول بنا کے مبعوث فرمایا۔ حضرت آدم علیہ السلام اور حضرت نوح علیہ السلام دے درمیان 10 قرن کا فاصلہ ہے۔ 10 زمانے یا 10 نسلیں یا 1000 سال کم و بیش بعد حضرت نوح علیہ السلام نو رب العالمین نے رسول بنا کے بھیجے، اور اس دور دے اندر کہ جس دور دے اندر لوگ اللہ دے نیک بندیاں دے مجسمے بنا کے انہاں دی عبادت کر رہے ہیں، ایک دور آیا کہ شیطان نے انہاں لوگاں نو انہاں نیک بندیاں دیاں تصویراں بنا دیتیاں۔ پھر دوسری نسل آئی، انہاں نے پھر انہاں نیک بندیاں دے مجسمے بنائے۔ اللہ رب العالمین دی توحید دے قائل سن، مگر اللہ رب العالمین دے نال انہاں نیک بندیاں نو بھی شامل کر لیا۔ انہاں دا عقیدہ یہ سی کہ اے جڑے اسی بت بنائے نے نا، اے نیک بندیاں دے بزرگاں دے، انہاں کولوں اسی بارش طلب کرنے ہیں۔ یہ بھی اللہ رب العالمین تو بعد ساڑھے نفع اور نقصان دے اختیارات انہاں دے کل موجود نے۔ کائنات دے لوگوں، اس دنیا دے اندر سب تو بڑا ظلم شرک ہے، سب تو بڑا گناہ شرک ہے۔ ان الشرک لظلم عظیم۔ اور رب العالمین نے فرمایا وَمَا يُؤْمِنُ أَكْثَرُهُمْ بِاللَّهِ إِلَّا وَهُمْ مُشْرِكُونَ۔ اور بعض ایسے لوگ نے، اکثر لوگ نے اللہ تے ایمان بھی رکھ دینے، وَمَا يُؤْمِنُ أَكْثَرُهُمْ بِاللَّهِ إِلَّا وَهُمْ مُشْرِكُونَ دے باوجود شرک دے اندر مبتلا ہے۔ اللہ اکبر۔ فرمایا شرک بہت بڑا ظلم جے، اس کائنات دا خالق مالک ساڑیاں ساریاں ضرورتاں پوریاں کرنے والا صرف ایک اللہ ہے، اور جنہ لوگوں نے اللہ دے نال انہاں نو شریک کر کے انہاں نو بھی اختیارات دا مالک سمجھیا، وہ شرک دے اندر مبتلا ہو گئے۔ اللہ رب العالمین نے فرمایا ان اللہ لا یغفر ان یشرک بہ، سورہ نساء دے اندر ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ اللہ رب العالمین تواڈے سارے گناہ معاف کرن تے قادر
مگر جڑا شرک ہے وہ رب العالمین معاف نہیں کرن گے. اور رب العالمین دے کولو دعا کرو اس ساڈی موت اس حالت دے اندر آئے کہ اسی ایمان دی حالت دے اندر اللہ رب العالمین دی وحدانیت نو مندے ہویا اس دنیا تو رخصت ہو جائیے, توحید دی حالت دے اندر, نہ کہ اللہ رب العالمین دے نال کسی نو شریک ٹھہراندیا ہویا. اللہ اللہ. جدوں نوح علیہ السلام دی قوم دے اندر اے جناب 5 نیک بندے نے جنہاں دا رب العالمین نے سورہ نوح دے اندر ذکر فرمایا, انہاں دی قوم نے انہاں نیک لوگاں نو رب العالمین دے نال شریک ٹھہرایا. اللہ رب العالمین نے حضرت نوح علیہ السلام نو مبعوث فرمایا اور اس بات کا تعارف کروایا کہ اے قوم, اے لوگو, اللہ رب العالمین تو علاوہ کوئی حاجت روا نہیں, اللہ رب العالمین تو علاوہ کوئی تہاڈا مشکل کشا نہیں. اے جناب اللہ دے نیک ولی بزرگ, اے جناب انہاں دے کول اختیارات نہیں, تہاڈے اور نفع اور نقصان دے اختیارات انہاں دے کول موجود نہیں. اللہ رب العالمین نے سورہ نوح دے آغاز کے اندر رب العالمین نے فرمایا, خطبے دے اندر آیت مبارکہ میں تلاوت کی تھی ہے, سن سنتے آندے نال اللہ پاک دا قرآن کہہ رہے آئے. اللہ پاک نے فرمایا اِنَّا أَرْسَلْنَا نُوحًا, اللہ پاک نے حضرت نوح علیہ السلام نے مبعوث فرمایا اِنَّا أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ أَنْ أَنذِرْ قَوْمَكَ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَهُمْ عَذَابٌ أَلِيمٌ. رب العالمین دا قرآن ہے, سورہ نوح ہے. اللہ پاک نے فرمایا سی نوح نو انہاں دی قوم دی طرف مبعوث فرمایا ہے ان انذر قومک, جا کے اپنی قوم نو ڈرائے. اللہ اللہ. اے جناب جڑے شرک دے اندر مبتلا نے نا, اللہ رب العالمین دے نال انہاں نو بھی شریک کر رہے نے. ان انذر قومک, اپنی قوم نو ڈرائے, من قبل ان یأتیہم عذاب علیم, کہ اے میری قوم اس شرک تو باز آ جاؤ, اس تو قبل کے تواڈے تے بہت بڑا عذاب نہ آ جائے. اللہ اکبر. اللہ پاک نے فرمایا اِنَّا أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ أَنْ أَنذِرْ قَوْمَكَ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَهُمْ عَذَابٌ أَلِيمٌ أَنِ اعْبُدُوا اللَّهَ وَاتَّقُوهُ تقوی اختیار کرو نا, وَأَطِيعُونَ, اور میری اطاعت کرو نا, يَغْفِرْ لَكُمْ مِنْ ذُنُوبِكُمْ, جدوں رب العالمین دی اطاعت کرو گے, جدوں رب العالمین دے کولوں ڈر جاؤ گے, میری اطاعت کرو گے نا, فرمایا يَغْفِرْ لَكُمْ مِنْ ذُنُوبِكُمْ, رب العالمین تواڈے سارے گناہاں نوں معاف کر دیں گے. يغفر لكم من ذنوبكم ويؤخركم إلى أجل مسمى إن أجل الله إذا جاء لا يؤخر لو كنتم تعلمون. فرمایا میری قوم, اللہ رب العالمین نے تانوں ایک مقررہ وقت تک اس دنیا تے ٹھہرایا ہے, تانوں ٹائم دیتا ہے تاکہ تسی
تسی اپنے مالک حقیقی نو پہچان جاؤ. اللہ رب العالمین تواڈے سارے گناہوں نو معاف کر دے گا اور تانوں ایک ٹائم دیتا ہے اور جدوں پھر اجل آ گئی, موت آ گئی, کائنات دے لوگوں اس بات تے غور کرنا, اس دنیا دے اندر ہزاراں لوگ, لاکھوں لوگ اس دنیا تو جا رہے ہیں. اس ساڈے واسطے عبرت ہے. اس دنیا تو جا رہے ہیں, کوئی پتہ نہیں کس وقت موت دا بلاوا آ جائے, کس وقت اسی جناب اپنے مالک حقیقی کو جا پہنچیے. اللہ پاک نے فرمایا ان اجل اللہ اذا جاء لا یؤخر, جدوں موت آ جائے گی ادوں وقت اب نہیں بدلے گا, ایک قدم نہ آگے ہوئے گا نہ پیچھے ہوئے گا. لو کنتم تعلمون, تاکہ تسی جان لو نا حضرت نوح علیہ السلام نے 950 سال تبلیغ فرمائی, 950 سال تے قوم جیڑی ہے او توحید نو قبول نہیں کر رہی. اللہ پاک نے فرمایا قال رب انی دعوت قومی لیلا ونہارا. حضرت نوح علیہ السلام نے اپنے رب دی طرف ہاتھ اٹھائے نا, آسمانہ دی طرف مخاطب ہوئے نا. حضرت نوح علیہ السلام فرماندے نے قال رب انی دعوت قومی لیلا ونہارا. اللہ میں نہ رات ویکھی ہے, اللہ میں نہ دن ویکھے آئے, اللہ میں انہوں رات بھی تیری توحید دی طرف بلا رہا ہوں, اللہ دنوں بھی تیری توحید دی طرف بلا رہا ہوں. قال رب انی دعوت قومی لیلا ونہارا فلم یزدہم دعائی الا فرارا. حضرت نوح علیہ السلام فرماندے نے کہ اللہ میں جدوں انہاں نو تیری طرف بلاؤنا وا الا فرارا, اے اکیلا کے دوڑ لگا دیندے نے, میری بات نو نہیں سندے, اللہ میری توحید نو نہیں سندے. اللہ میں رات بھی انہاں نو بلانا وا تے دن بھی انہاں نو بلانا وا. قال رب انی دعوت قومی لیلا ونہارا فلم یزدہم دعائی الا فرارا وانی کلما دعوتہم لتغفر لهم جعلوا اصابعهم في آذانهم واستكبروا استكبارا. اللہ جدوں میں انہاں نو تیری توحید کی طرف بلاؤنا وا, ایک ہی کردے نے اپنے کنا دے اندر انگلی لے لیندے نے تاکہ نوح دی آواز ساڈے کنا دے اندر نہ پہ جائے. انہوں نے پتا سی کہ اگر نوح دی آواز ساڈے کنا وچ پہ گئی, اللہ اکبر, فرمایا واستغشوا ثيابهم, اور جناب پہلے نمبر تے اپنے کنا دے اندر انگلی لے لیندے نے, دوسرے نمبر تے فرمایا کہ اپنے آپ تے کپڑے اوڑھ لیندے نے تاکہ نوح سانو پہچان نہ سکے نا, تاکہ نوح سانو اللہ رب العالمین دی توحید مجبور نہ کر سکے نا. کائنات دے لوگوں ذرا غور کرنا, حضرت نوح علیہ السلام دے دور دے اندر جدوں بھی انہاں دی قوم دے اندر کوئی بزرگ فوت ہون لگدا, بزرگ مرن لگدا نا, وہ جان لگیا کیا دیندا کہ جناب تسی اپنے گھر والیاں نو اپنے بچیاں نو کیا دیندا کہ نوح دے قریب نہ جایا جے, اے دی گل نہ سنیا جے, اے دی توحید دی دعوت نو قبول نہ کریا جے. اللہ اللہ. حضرت نوح علیہ السلام نے فرمایا انی دعوتہم جہارا, اللہ میں اعلان بھی انہاں نو دعوت دیتی ہے, انہاں دیاں مجلساں دے اندر, انہاں دے اجتماعات دے اندر تے جا کے انہاں نو توحید دی دعوت دیتی ہے نا, جہارا. وانی کلما دعوتہم لتغفر لهم جعلوا اصابعهم في آذانهم
وَأَسْرَرْتُ لَهُمْ إِسْرَارًا اللہ میں چھپ کے بھی انہاں نوں دعوت دیتی ہے نا اللہ میں اکیلے نوں دعوت دیتی ہے اللہ میں گھر جا کے انہاں نوں اللہ تیری توحید دی دعوت دیتی ہے نا مگر میری دعوت نوں انہاں نے قبول نہیں کیتا 950 سال حضرت نوح علیہ السلام نے تبلیغ فرمائی اور نوح علیہ السلام نے اپنی قوم نوں ایک وظیفہ دسیا کہ اے میری قوم فرمایا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ سبحان اللہ اے میری قوم اپنے رب دے کولوں استغفار کر لو فرمایا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا اپنے رب دے کولوں استغفار کر لو گے اپنے رب دے کولوں توبہ کر لو گے نا فرمایا انہو کان غفارا جدوں تسی استغفار کر لو گے تہاڈا رب تہاڈے سارے گناہاں نوں معاف فرما دے گا اللہ اکبر نبی پاک نے فرمایا کہ میں ایک دن دے اندر 70 مرتبہ اپنے رب دے کولوں استغفار کروں سبحان اللہ اور دوسری حدیث کے اندر نبی پاک نے فرمایا کہ میں 100 مرتبہ اپنے رب دے کولوں استغفار کرنا اور فرمایا نوح علیہ السلام نے اپنی قوم وظیفہ دسیا کہ اے میری قوم جدوں تسی اپنے رب دے کولوں استغفار کرو گے پھر تانوں کی ملے گا رب العالمین دیا رحمتاں دا نزول ہو جائے گا رب العالمین دیا برکات دا نزول ہو جائے گا اللہ پاک نے فرمایا یرسل السماء علیکم مدرارا پھر آسمانہ تو رب العالمین اپنی رحمتاں دی بارشاں دا نزول فرمائے گا یرسل السماء علیکم مدرارا وَيُمْتِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ جدوں تسی اپنے رب دے کولوں استغفار کرو گے جدوں تسی اپنے رب دے کولوں توبہ کرو گے نا اللہ پاک نے فرمایا وَيُمْتِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ پھر رب العالمین تواڈے مالاں دے اندر اضافہ فرما دے گا پھر جناب تواڈے کاروبار دے اندر تواڈے جناب کاروبار دے اندر بزنس دے اندر رب العالمین ترقیاں عطا فرما دیں گے او کائنات دے لوگوں ذرا غور کرنا تواڈا کام ہے استغفار کری جانا اور تواڈے مال دے اندر کاروبار دے اندر روزی دے اندر رب العالمین دا وعدہ رب العالمین برکتاں عطا فرما دیں گے اللہ اکبر جڑی اسی جناب مزدوری کرنے ہیں نا جڑا جو کچھ بھی کمانے ہیں اگر جناب وہ دے اندر اسی برکت چاہنے ہیں کہ اللہ برکت پا دے پھر استغفار کریا کرو کثرت دے نال استغفار کریا کرو جناب نوح علیہ السلام نے اپنی قوم کو دسیا فرمایا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ جدوں تسی جناب استغفار کرو گے نا رب العالمین تواڈے جناب مال دے اندر اضافہ فرما دے گا بِأَمْوَالٍ وَبَنِينَ اور تانوں جناب بیٹیاں عطا فرمائے گا اور کائنات دے لوگوں ذرا غور کرنا اسی جناب پتر لین واسطے نا اسی جناب بیٹا لین واسطے جناب در بدر پھر رہے ہیں کوئی جناب کتے جا رہے ہیں مگر قرآن کی کہہ رہے ہیں اللہ پاک نے فرمایا تہاڈا کام استغفار کرنا اللہ پاک فرما رہے ہیں استغفار کرنا یہ جناب عورتوں واسطے بھی بہت بڑا جناب وظیفہ فرمایا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ اگر اولاد نہ ہوئے بیٹیاں ہونا بیٹے نہ ہونا اللہ پاک نے فرمایا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ جدوں تسی استغفار کرو گے میں تانوں بیٹیاں عطا کراں گا اللہ وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا اے جناب تواڈے جڑے باغات خشک ہو گئے نا انہاں رب العالمین سرا فرما دیں گے رب العالمین
اپنی رحمتاں دا نزول فرما دیں گے۔ حضرت امام بصری رحمت اللہ علیہ دے کول ایک بندہ آیا نا، آ کے کہنے لگا کہ اے امام صاحب قحط سالی پہ گئی ہے، دعا کرو نا۔ آپ نے فرمایا جا جا کے استغفار کرنا۔ دوسرا بندہ آیا، کہنے لگا امام صاحب بڑے فاقے آ رہے ہیں، گھر دے اندر روٹی موجود نہیں، رزق موجود نہیں، بڑی جناب تنگیاں ہو گئی نے، جناب تنگ دستی ہو گئی ہے نا۔ فرمایا جا جا کے استغفار کرنا، استغفار کرنا۔ جناب تیسرا بندہ آیا، آ کے کہنے لگا بغات خشک ہو گئے نے، اے امام صاحب بغات خشک ہو گئے نے، دعا کر دیو نا۔ آپ نے فرمایا جا جا کے استغفار کر۔ فرمایا جناب چوتھا بندہ آیا، آ کے کہنے لگا امام صاحب اولاد کوئی نہیں، اولادوں سے دعا کر دیو۔ آپ نے فرمایا جا جا کے استغفار کرنا۔ مجلس کے اندر لوگ موجود نے، کہنے لگے امام صاحب ساریاں نو استغفار دا سیتا جے، ساریاں نو استغفار دا سیتا جے۔ فرمایا کیا تسی قرآن نہیں پڑھیا؟ اللہ پاک نے فرمایا استغفروا ربکم انہو کان غفارا یرسل السماء علیکم مدرارا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ کائنات دے لوگ استغفار کے اندر بڑی ہی برکتاں نے، جناب روزی دی تنگی دور ہو جائے گی، مشکلات آسان ہو جان گیا۔ اے جناب قرآن دا فیصلہ، قرآن دا وظیفہ، استغفار کے اندر رب العالمین نے سارے مسائل دا حل رکھ دیتا۔ کائنات دے لوگ ذرا غور کرنا، جناب نوح علیہ السلام نے جدو جناب 950 سال تبلیغ کی تھی، اور لوگ کی کہنے لگے وَقَالُوا لَا تَذَرُنَّ آلِهَتَكُمْ وَلَا تَذَرُنَّ وَدًّا وَلَا سُوَاعًا وَلَا يَغُوثَ وَيَعُوقَ وَنَسْرًا وَقَدْ أَضَلُّوا كَثِيرًا۔ قوم کہنے لگی اے جڑے ولی نے انہوں نہ چھڑیا جے، وَقَالُوا لَا تَذَرُنَّ آلِهَتَكُمْ وَلَا تَذَرُنَّ وَدًّا ود نہ چھڑیا جے، وَلَا سُوَاعًا نہ چھڑیا جے، وَلَا یغوث نہ چھڑیا جے، وَیعُوقَ وَنَسْرًا ان ولیاں نہ چھڑیا جے۔ کائنات دے لوگوں ذرا غور کرنا، جدو یہ اللہ دے ولی فوت ہو گئے، شیطان نے ویکھیا کہ اے قوم بڑا رو رہی ہے، بڑا رو رہی ہے نا، شیطان انہاں دے کول آیا، آ کے کہنے لگا کہ میں تانوں انہاں بزرگاں دی تصویر بنا کے دے دینا۔ اللہ اکبر، انہاں بزرگاں دی تصویر بنا کے دے دینا۔ جناب ایک تصویر بنائی تے لوگوں دا اجتماع، بہت زیادہ لوگ ہجوم اکٹھا ہو گیا، تے جناب شیطان انسانی شکل دے اندر آیا، آ کے کہنے لگا میں تانوں زیادہ تصویراں بنا دینا، انہاں تصویراں نو جا کے اپنی گھراں دے اندر رکھو، انہاں تصویراں نو اپنی دکاناں دے اندر جا کے رکھو، جناب برکت واسطے رکھو۔ اے جناب ایک وقت آیا، انہاں نے برکت واسطے انہاں دی تصویراں نو اپنی گھراں دے اندر، دکاناں دے اندر، مکاناں دے اندر لگا دتیاں۔ پھر ایک جناب نوی دوسری نسل آئی، اس نسل نے جناب انہاں اللہ دے ولیاں دے مجسمے بنائے اور انہاں دی عبادت شروع کر دیتی۔ امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جس گھر دے اندر تصویر ہوئے، جس گھر دے اندر تصویر ہوئے نا، جس گھر دے اندر مجسمہ ہوئے نا، نبی پاک نے فرمایا کہ اس گھر دے اندر رب العالمین دی رحمت دے فرشتے داخل نہیں ہوندے۔ اللہ اکبر۔ فرمایا حضرت اما عائشہ سب کہہ دو رضی اللہ تعالی عنہا گھر دے اندر نہ ایک تکیہ لے کے آئیاں، ایک کمبل نما تکیہ لے کے آئیاں، وہ دیتے جناب ایک جاندار دی تصویر ہے، نبی پاک گھر دے اندر داخل ہون لگے نے، جدو جناب اس کپڑے دے نظر پئی کہ ایک جاندار دی تصویر ہے، نبی پاک اس سے دے اندر آئے، گھر دے اندر داخل ہونا پسند ہی نہ کیتا۔ اللہ نبی پاک نے فرمایا جس گھر دے اندر جاندار دی تصویر ہوئے، نبی
پاک نے فرمایا اس گھر کے اندر رب العالمین دی رحمت دے فرشتے داخل ہی نہیں ہوندے۔ حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ اور حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہما بیان کر دیا نے کہ اللہ کے رسول چل دیا نا ایک گرجے دے کولوں ساڈا گزر ہویا، اس گرجے دے اندر تصاویر بڑی ہی مزین تصاویر دیکھیاں گئیاں، نبی پاک دے کے ذکر کیتا، نبی پاک نے فرمایا کہ انہاں دے اندر جدوں بھی کوئی نیک بندہ فوت ہو جاندا نا اس نیک بندے دی قبر تے اے جناب مسجد بنایا کر دے اور دی جناب تصویر رکھ دیندے۔ نبی پاک نے فرمایا کہ اے ام سلمہ اور ام حبیبہ رضی اللہ تعالی عنہما، فرمایا اے زمین تے اس پوری روئے زمین تے بدترین مخلوق ہے رب العالمین دے۔ اللہ رب العالمین سانو محفوظ فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا